ابو بکر صدیق آپ دی صحابیت ایسی ہے کہ آپ دی صحابیت اللہ دے قرآن تو ثابت ہے. پہلی آپ دی صحابہ وچ فضیلت ہے. کس صحابیت یعنی حدیث تو ثابت ہے, کسی دی صحابیت یعنی اقوال تو ثابت ہے, تاریخ تو ثابت ہے. سیدنا صدیق اکبر دی صحابیت اللہ دے قرآن تو ثابت ہے. پہلی صحابہ کرام جو آپ دی فضیلت اے وے کہ آپ دی صحابیت اللہ تعالیٰ دے قرآن تو ثابت ہے. دوسری صحابہ جو آپ دی عظمت آپ دی شان اے وے کسی دی ایک پشت صحابی ہے, کسی دی دو پشتاں صحابی نے, کسی دی تین پشتاں صحابی نے, لیکن قربان جائیے سیدنا صدیق اکبر دی چار پشتاں صحابی نے. چار پشتاں ایوی صحابہ وجود دوجہ لمبر سیدنا صدیق اکبر دے افضیلیت یعنی سیدنا صدیق اکبر دیئے صحابہ وچوں کہ آپ دیا چار پشتاں میرے مصطفیٰ دیا نوکر صحابی نے. اور کسے دے گھر ہے ایک عالم ہو بے یا حافظ ہو بے تے میرے مصطفیٰ دا فرمان ہے کہ پورے خاندان دی بخشش کروا سکتا ہے. اگر کسی دے گھر ایک حافظ تے عالم ہوئے تو پورے خاندان دی بخشش کروا سکتا ہے. تو جن دے گھر چار پشتاں میرے مصطفیٰ دے صحابی نے. پھر صدیق اکبر دا مقام تے عظمت آپ دی شان کی ہونی ہے. اور اے جنی آپ دی دوسری فضیلت ہے. تیسری فضیلت سیدنا صدیق اکبر دی صحابہ کرام وچوں اے وے کہ میرے مصطفیٰ رؤوف رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے صحابہ جن نے میرے تے احسان کیتا ہے میں مصطفیٰ نے اس احسان دا بدلہ جھکا دیتا ہے, بدلہ دے دیتا ہے. لیکن صدیق اکبر دے میں احسان دا بدلہ نہیں جھکا سکیا. ان دا بدلہ قیامت والے دن اللہ تعالیٰ ہی عطا فرمائے گا. یعنی ایک تیسری فضیلت سیدنا صدیق اکبر دی. چوتھی فضیلت صحابہ کرام جو آپ دی اے وے کہ میرے لاجپال مہربان نبی نے ارشاد فرمایا کہ جنہ مال سیدنا صدیق اکبر دے مال نے جنہ نفع مینوں دیتا ہے انہا کسی اور دے مال نے نفع نہیں دیتا. یہ فضیلت سیدنا صدیق اکبر دی آپ دی اے وے لاجپال دے مہربان نبی نے صحابہ کرام مخاطب ہو کے فرمایا میرے صحابہ جدو تسی اگے پیچھے بازار چلو نا تے ویکھ لیا کرو صدیق اکبر اگر پیچھے ہو منا تے انہاں نوں اگے کر لیا کرو. یہ بھی سارے صحابہ کرام جو آپ دی فضیلت ہے. اور میرے کریم آقا رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم آپ بازار دے اندر نے اور ابو بکر صدیق رضی اللہ عنہ ہو آپ بھی بازار دے اندر تے صحابہ بھی بازار دے اندر. بدری صحابہ او نے جنہاں نوں رب العالمین نے معاف فرما دیتا ہے, جو عمل کرن اللہ نے بخشش فرما دیتی ہے. میرے لاجپال تے مہربان نبی جس وقت بازار دے اندر میرے مصطفیٰ نے ویکھیا صحابہ کرام چل رہے ہیں, ابو بکر صدیق بھی چل رہے ہیں, پیچھے سیدنا صدیق اکبر نے, اگے بدری صحابی ابو دردہ نے. لاجپال تے مہربان نبی نے ابو دردہ نو ویکھیا میرا یار صدیق اکبر پیچھے ہے تے ابو دردہ آگے ہے. لاجپال تے مہربان نبی اوتھے کھڑے ہو گئے. حضور پاک نے فرمایا ابو بکر انج نہ کرو, پیچھے دیکھو تواڈے پیچھے کون ہے. میرے کریم آقا میرے صحابہ سن لو جدوں بھی صدیق اکبر نو پیچھے دیکھو تے تسی آپ پیچھے ہو گیا کرو, میرے یار صدیق اکبر نو اگے کر لا دیتا کرو, یعنی اگے کر لیا کرو. اے بھی فضیلت صحابہ کرام وچوں سیدنا صدیق اکبر دی ہے. غوث پاک رضی اللہ عنہ آپ نے کمال دے جملے بولے سبحان اللہ اچھی بار نال. پیر عبدالقادر جیلانی محبوب سبحانی قطب ربانی شباز لامکانی آپ فرماندے نے کہ ساریاں امتاں وچوں مصطفیٰ دی امت افضل ہے اور مصطفیٰ دی امت وچوں او صحابہ کرام افضل نے جنہاں نے وضوحا دا چہرہ ویکھیا ہے. ساریاں امتاں وچوں مصطفیٰ دی امت افضل ہے, مصطفیٰ دی امت وچوں او امت افضل ہے, او لوگ افضل ہیں, او صحابہ کرام افضل ہیں جنہاں نے مصطفیٰ دا ودعا دا چہرہ تکیا ہے. اونا صحابہ کرام وچوں غوث پاک پیر عبدالقادر جیلانی محبوب زبانی قطب ربانی شباز لامکانی شیخ عبدالقادر جیلانی فرماندے نے اونا صحابہ وچوں حدیبیہ والے صحابہ افضل, صلح حدیبیہ والے صحابہ وچوں آپ فرماندے نے غزوہ احد والے افضل, غزوہ احد والے صحابہ کرام وچوں غوث پاک فرماندے نے بدر والے صحابہ افضل, بدر والے صحابہ 313 وچوں آپ فرماندے نے عشرہ مبشرہ 10 صحابہ افضل, 10 صحابہ وچوں آپ فرماندے 4 خلفائے راشدین 4 صحابہ افضل, 4 صحابہ وچوں سیدنا صدیق اکبر افضل ہے. اے وانڈ کون کر رہے علی دا لال سے پیر عبدالقادر جیلانی محبوب زبانی آپ فرماندے نے خلفائے راشدین وچوں کون افضل نے
سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ آپ افضل ہیں. زبان علی پاک دی اچھی بانا سن شان سیدنا صدیق اکبر دی. آپ کوفہ دی منبر تے بیٹھے نے. مولا کائنات شیر خدا دا بیٹا محمد بن حنفیہ آپ نے سوال کیتا کہ علی پاک دسو سارے صحابہ کرام جو افضل کون ہے. تے آپ کوفہ دے مسجد میں بیٹھے نے اور سارے لوگ موجود نے اور قاضی شرع آپ دا جج قاضی ہے. آپ فرماندے میں بھی موجود ہاں. سوال کیتا گیا علی پاک دے پتر نے سوال کیتا. علی پاک کو سوال کیتا گیا دسو سب تو صحابہ کرام جو افضل کون ہے. کہ علی پاک اے نہیں فرمایا میں افضل. آپ نے فرمایا سارے تو افضل صحابہ کرام وچوں ابو بکر صدیق افضل نے. پھر آپ نے فرمایا عمر بن خطاب. پھر پوچھا گیا پھر کون افضل ہے. تو پھر آپ فرماندے نے کہ عثمان غنی افضل ہے. تو پھر پوچھا گیا عثمان غنی تو بعد کون افضل ہے. آپ نے فرمایا عثمان غنی تو بعد ایک اللہ دے بندے وچوں ایک بندہ افضل ہے. او پوچھا گیا بھی اللہ دے بندے وچ بندہ کیڑا. فرمایا او میں علی تواڈے سامنے کھڑا. زبان علی پاک دی شان صدیق اکبر اچھی بارہ سبحان اللہ.